وچوں اوہدی لوک ہو گئی بلے بلے۔ بولو اللہم صل علی سیدنا محمد۔ اور توجہ کرنا، کھول کے قرآن ویکھ شان میرے پیر دا۔ انج نہیں، انج نہیں۔ اک ہور انداز، کھول کے قرآن ویکھ شان وہابیاں دے پیر دا۔ لوکی سانوں کہندے نیں، "وہابیو، تہاڈا پیر ہی کوئی نہیں۔" کہندے نیں، "او وہابیو، تہاڈا پیر ہی کوئی نہیں۔" او تہانوں کنے آکھیا ساڈا پیر کوئی نہیں؟ اے تذکرہ کیندا ہوندا پیا اے؟ اے مجلس کیہدے ذکر دی چھڑی پئی اے؟ اے کانفرنس کس گل دی ہوندی پئی اے؟ اے تذکرہ کیندا اے؟ اے تذکرہ آمنہ دے درِ یتیم دا اے۔ اے تذکرہ عبداللہ دے لختِ جگر دا اے۔ اے تذکرہ فاطمہ دے بابا دا اے۔ اے تذکرہ ابوبکر دے آقا دا اے۔ اے تذکرہ علی المرتضیٰ دے ویر دا اے۔ اے تذکرہ وہابیاں دے پیر دا اے۔ اللہ اللہ، میں قربان جاواں۔ کھول کے قرآن ویکھ شان میرے پیر دا، نبیاں دی لڑی وچوں موتی جے اخیر دا۔ جیہدیاں گلاں اسیاں کردے، جیہدیاں گلاں اسیاں کردے، او میرے مدنی سرکار، اللہم صل علی سیدنا محمد۔ اللہ اللہ، توجہ کرنا ذرا، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن سنیے۔ فرمایا، لقد من اللہ علی المؤمنین۔ ایتھوں تک گل ہو گئی ہے، ہن گل اگے ٹوریے۔ اللہ فرماندے نیں، البتہ تحقیق ہم نے احسان کیا۔ کن پر؟ علی المؤمنین، مومنوں پر احسان کیا۔ اگے کی آکھیا ہے؟ اذ فیہم رسولا من انفسہم۔ احسان یہ کیا کہ جب ہم نے رسول بھیج دیا، انہی میں سے بھیج دیا۔ اللہ اللہ، میں قربان جاواں۔ اللہ سوہنیا، جیہڑے رسول آئے نیں، اوہ کنہاں وچوں آئے نیں؟ فرمایا، انہاں دے وچوں آئے نیں۔ سیالکوٹیا، ذرا توجہ کر لے، میں کانفرنس دے عنوان نوں نال ملا کے حضرت شاہ صاحب دی موجودگی دے اندر تہاڈے ساریاں دی گواہی پا کے گل اپنا منہج دسنا چاہنا۔ سنو، میرا منہج نوٹ کر لو۔ اللہ دے نبی بشر نیں۔ بولو نبی پاک۔ اچی سارے بولو نبی پاک۔ او تہاڈی آواز گونجے، کیک کھا کے وی نہیں جے بولدے، اچی بولو نبی پاک۔ بشر نیں۔ میرے نبی بشر نیں پر سید البشر نیں۔ میرے نبی بشر نیں پر، او جی بولو، میرے نبی بشر نیں پر سید البشر نیں۔ گل سیالکوٹ دا بندہ ایہہ نہ کہندا پھرے، لو جی نبی پاک نوں اپنے ورگا ہی کہہ گیا، معاذ اللہ۔ گولی مارو اس بندے نوں جیہڑا نبی پاک دا مقام انج سمجھے جویں میرا تہاڈا مقام ہے، معاذ اللہ۔ حضرات ذی وقار، اس زبان اتے کیڑے پے جانے چاہیدے نیں جیہڑی زبان آکھے اللہ دے پیغمبر دا مرتبہ تے انج ای اے جویں وڈے بھرا دا مرتبہ، معاذ اللہ۔ نہ، نہ، حضرات ذی وقار، میرے پیغمبر دی عظمت بڑی اعلیٰ، میرے پیغمبر دا مقام بڑا اعلیٰ، میرے پیغمبر دی شان اعلیٰ۔ اور میں محبت نال، پیار نال کہیا کرنا اور انج کہاں گا، اللہ اللہ۔ حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب بھی تشریف لے کے آئے، پہلے آئے سن، پھر چلے گئے سن، کھانا کھان گئے ہون گے یا چاہ پین گئے ہون گے یا کوئی ہور کم ہوئے گا، کوئی نہ کوئی کم ہو ہی جاندا ہے، کوئی گل نہیں۔ ہن ماشاءاللہ تشریف لے کے آ گئے نیں۔ دعا کرو اللہ پاک مفتی صاحب نوں صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ اچی آمین کہہ دو۔ اللہ اللہ اللہ، توجہ کرنا حضرات ذی، غور کردے جانا، میں جنہاں باتاں دا ذکر پیا کرنا۔ حضرات ذی وقار، ایمان کل کو بندہ نہ سمجھدا پھرے تے بناندا پھرے تے کہندا پھرے۔ میں اج ہی گل مکا کے جاندا پیا واں۔ میرے نبی بشر نیں پر سید البشر نیں۔ میرے نبی دا شان اچا، میرے پیغمبر دا مقام اعلیٰ، میرے پیغمبر دی عظمت اعلیٰ، میرے نبی دی رفعت اعلیٰ، میرے پیغمبر دا آن آنا اعلیٰ، میرے پیغمبر دا جانا اعلیٰ، میرے پیغمبر دا مسکرانا اعلیٰ، میرے پیغمبر دی فجر اعلیٰ، میرے پیغمبر دی ظہر اعلیٰ، میرے پیغمبر دی عصر اعلیٰ، میرے پیغمبر دی مغرب اعلیٰ، میرے پیغمبر دی عشاء اعلیٰ، میرے پیغمبر دی تہجد اعلیٰ، میرے پیغمبر دے نوافل اعلیٰ، میرے پیغمبر دے فرائض اعلیٰ، میرے پیغمبر دا قیام اعلیٰ، میرے پیغمبر دا قعود اعلیٰ، میرے پیغمبر دا تشہد اعلیٰ، میرے پیغمبر دی تلاوت اعلیٰ، میرے پیغمبر دی ترتیل اعلیٰ، میرے پیغمبر دی تقریر اعلیٰ، میرے پیغمبر دی گفتگو اعلیٰ، میرے پیغمبر دا خطاب اعلیٰ، میرے پیغمبر دا تکلم اعلیٰ، میرے پیغمبر دا تبسم اعلیٰ، میرے پیغمبر دی عظمت اعلیٰ، میرے پیغمبر دے قول اعلیٰ، میرے پیغمبر دے فعل اعلیٰ، میرے پیغمبر دے اقوال اعلیٰ، میرے پیغمبر دے افعال اعلیٰ، میرے پیغمبر دی تہجد اعلیٰ، میرے پیغمبر دی کملی اعلیٰ، میرے نبی دیاں زلفاں اعلیٰ، میرے پیغمبر دا متھا مبارک اعلیٰ، میرے پیغمبر دے ہونٹ مبارک اعلیٰ، میرے پیغمبر دے خدین مبارک اعلیٰ، میرے پیغمبر دے شفتین مبارک اعلیٰ، میرے پیغمبر دے منکبین مبارک اعلیٰ، میرے پیغمبر دے یدین اعلیٰ، میرے پیغمبر دے قدمین اعلیٰ، میرے پیغمبر دے نعلین اعلیٰ، میرے پیغمبر دی عظمت اعلیٰ، میرے پیغمبر دا مقام اعلیٰ، میرے پیغمبر دا بدر اعلیٰ، میرے پیغمبر دا احد اعلیٰ، میرے پیغمبر دا خندق اعلیٰ، میرے پیغمبر دا تبوک اعلیٰ، میرے پیغمبر دی صلح حدیبیہ اعلیٰ، میرے پیغمبر دا فتح مکہ اعلیٰ، میرے پیغمبر اسلام دی مکی زندگی اعلیٰ، میرے پیغمبر دی مدنی زندگی اعلیٰ، میرے پیغمبر دا سفر اعلیٰ، میرے پیغمبر دا حضر اعلیٰ، میرے پیغمبر دے دن اعلیٰ، میرے پیغمبر دے رات اعلیٰ، میرے پیغمبر دے لیل اعلیٰ، میرے پیغمبر دے نہار اعلیٰ، میرے پیغمبر دا حج اعلیٰ، میرے پیغمبر دا عمرہ اعلیٰ، میرے پیغمبر دی تلوار اعلیٰ، میرے پیغمبر دی دستار اعلیٰ، میرے پیغمبر دی گفتار اعلیٰ، میرے پیغمبر دا کردار اعلیٰ، میرے پیغمبر دا بولنا اعلیٰ، میرے پیغمبر تے بہی دانا اعلیٰ، میرے پیغمبر دیاں بیویاں اعلیٰ، میرے پیغمبر دے بیٹے اعلیٰ، میرے پیغمبر دیاں بیٹیاں اعلیٰ، میرے پیغمبر دے اصحاب اعلیٰ، میرے پیغمبر دا رتبہ اعلیٰ، میرے پیغمبر دا مرتبہ اعلیٰ، میرے پیغمبر تے بہی دانا اعلیٰ، میرے پیغمبر دا جہاد کرنا اعلیٰ، میرے پیغمبر دا قتال کرنا اعلیٰ۔ او کائنات دے لوگو، میرے نبی دا مکہ بھی اعلیٰ، میرے نبی دا مدینہ بھی اعلیٰ ہے۔ اللہ اللہ، او ایہہ نہ کہ نبی پاک نوں اپنے ورگا کہہ گیا، معاذ اللہ۔ میرے نبی دا تے شان ہی اللہ پاک نے بڑا اچا تے بڑا اعلیٰ تے بڑا بلند بنایا ہے۔ اللہ اللہ، میں قربان جاواں، میں محبت نال، میں پیار نال انج کہیا کرنا واں، سوہنے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسمیں جگ تے ملدی مثال کوئی نہیں۔ اور جگ تے بہاراں آئیاں، رب دا حبیب آیا، دکھیاں بیماراں لئی اوہ بن کے طبیب آیا۔ ایڈیاں شاناں والا سوہنا، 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 ایڈیاں شاناں والا آؤنا ہن لال کوئی نہیں۔ اللہ دی قسمیں جگ تے ملدی مثال کوئی نہیں۔ اللہ اللہ، توجہ کرنا۔